پکڑیا ہوئے گا، جہنم نو قابو کیتا ہوئے گا۔ 4 ارب تے 90 کروڑ فرشتہ جہنم نو پکڑ کے کھلوتا ہوئے گا، پر جہنم جدوں رب دے باغیاں نو ویکھے گی، رب دے منکراں نو ویکھے گی، مشرکاں نو ویکھے گی، بے ایماناں نو ویکھے گی، ظالماں نو ویکھے گی، تے چھٹ کے فرشتیاں دے کولوں انہاں دے اوتے حملہ آور ہوئے گی۔ ہائے میرے اللہ، فرشتیاں نے مضبوطی دے نال پکڑیا ہوئے گا، انج جہنم نو پکڑے آئے۔ اللہ پاک نے فرمایا اِذَا رَأَتْهُمْ مِن مَّكَانٍ بَعِيدٍ سَمِعُوا لَهَا تَغَيُّظًا وَزَفِيرًا۔ اللہ پاک نے فرمایا جہنم جدوں مجرماں نو ویکھے گی، رب دیاں باغیاں نو ویکھے گی، غصے دے نال حملہ کرے گی، انج ہوئے گا جویں انہاں نو کھا جائے گی۔ ہائے میرے اللہ، واشہد ان محمدًا عبدہ ورسولہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وَكُلَّ مُحْدَثَةٍ بِدْعَةٍ وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ صدق اللہ العظیم۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء ختم الرسل شفیع المذنبین امام الکل حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ حضرات، اللہ پاک نے جدوں جہنم نو بنایا، جہنم نو بھڑکایا، جہنم نو تیار کیتا،
تو جہنم نے اللہ پاک دے اگے شکایت کی تھی، اپیل کی تھی کہ اللہ تو میرے اندر جس تیز اگ نو جلایا ہے، میرا بعض حصہ بعض نو کھائی جاتا ہے، اللہ اے حدت اے شدت برداشت تو باہر ہے، اللہ میں نو اجازت دے کہ میں 2 سانس لے لیا کرا۔ تو اللہ نے جہنم دی حدت اور شدت نو ویکھ دیا ہویا فرمایا ٹھیک ہے تینوں اجازت ہے، تو 1 سال دے اندر 2 سانس لے لیا کر، 6 مہینے بعد 1 سانس لیا کر، سال دے اندر 2 سانس، 1 سانس ٹھنڈا اور 1 سانس گرم۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ان من شدت الحر ان شدت الحر من فیہ جہنم، کہ جڑی گرمی دی تپش ہوندی ہے، سختی ہوندی ہے، اے جہنم دے 1 سانس دی وجہ تو ہے۔ اب گرمی دا موسم آ رہا ہے نا، اے جہنم دے گرم سانس دی وجہ تو ہے۔ ویکھو کی حال ہوتا ہے، کی کیفیت ہوندی ہے، گرمی دے نال لوگ گھبراندے نے، بے ہوش ہوندے نے، پسینے دا شرابور ہوندے نے، دھوپ دی شدت وال ویکھیا نہیں جاندا، تپش اے کی ہے، اے جہنم دا 1 سانس ہے، 1 سانس دے نال اے حال ہوندا ہے، دسو جہنم دا کی حال ہوئے گا؟ ایتھے ہی بس نہیں، جہنم دا جڑا حال ہوئے گا وہ تو ہوئے گا، جڑا جہنم دے اندر چلا جائے گا ذرا غور کرو اس کیفیت دے، انہیں صرف اپنی حدت اور شدت دی وجہ تو، تپش دی وجہ تو تنگ آ کے 1 سانس لے آئے تے ساڈے کو 10 منٹ تپے کھلونا مشکل ہو جاتا ہے، تے جڑا اس جہنم دے اندر داخل ہو جائے گا او دا کی بنے گا؟ ایک وہ گرم سانس لیندی ہے، پھر 6 مہینے تو بعد 1 ٹھنڈا سانس لیندی ہے۔ جو ٹھنڈا سانس لیندی ہے وہ تو سردی دی انتہا ہو جاتی ہے، وہ تو انسان کو سردی برداشت نہیں ہوتی، باہر نکلنا مشکل ہو جاتا ہے، موٹر سائیکل تے سفر کرنا مشکل ہو جاتا ہے، کاروبار معطل ہو جاتے ہیں، سخت سردی دی وجہ تو ایک جگہ تو دوسری جگہ سفر کرنا، باہر نکلنا، کاروبار کرنا، کام کاج کرنا معطل ہو جاتا ہے۔ اے دا 1 سانس ہے، جہنم دا 1 حصہ اتنا ٹھنڈا ہے کہ بندہ انہوں بھی برداشت نہیں کر سکتا۔ دعا اے کرو کہ اللہ پاک جہنم دیاں ہر قسم دیاں سختیاں تو محفوظ فرمائے۔ اے جہنم تو آزادی والا مہینہ ہے، رمضان المبارک دا مہینہ، اس واسطے کثرت دے نالے دعا کریا کرو کہ اللہ سانو اس رمضان دے اندر ہی جہنم تو آزاد کر دے۔ ہو سکتا ہے اج رمضان دا جمعۃ الوداع ہوئے، اگر روزے 29 ہوئے تو پھر جمعۃ الوداع اج ہی، جے 30 ہوئے تو پھر ہو سکتا ہے اگلے جمعے چانس مل جائے، لیکن اگلا جمعہ چانس دے یقینی نہیں۔ جے 30 روزے نہ ہوئے تو پھر اج دا ہی جمعۃ الوداع ہے۔ دعا کرو اللہ رمضان ختم ہون تو پہلو سانو، ساڈے والدین نو، بھیناں بھراواں نو، بیوی بچیاں نو، رشتہ داراں نو، دوست و احباب نو، اللہ ہر کلمہ پڑھن والے نو جہنم تو آزاد کر دے۔ اللہ سانو جنت دے حقدار بنا دے۔ جہنم دیاں سختیاں اور جہنم دیاں ہول ناکیاں، جہنم دی گہرائی، جہنم دی وسعت کی پتہ ہوئے اس بندے نو جڑا اے سی والے کمرے چ بہ کے
حکمرانی دے مزے لٹدا ہے، جو اقتدار دے نشے اندر، شراب دے نشے اندر بندے نو بندہ نہیں سمجھدا، انسان نو حقیر سمجھدا ہے، اور اپنے تو ماڑے نو اپنا نوکر تے غلام کیڑی مکوڑا سمجھدا ہے، بد زبانی کردا ہے اور انساناں نو حقیر سمجھدا ہے۔ انہوں کی پتا جہنم کی ہے؟ جہنم دا تے پتا لگے گا جدوں قیامت دا دن آئے گا۔ جہنم کی ہے؟ آؤ میں تانوں جہنم دا تعارف اللہ دے قرآن وچوں اور نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمودات وچوں کرا دیاں، تاکہ اندازہ ہوئے کہ جہنم کی شے وے، اور تسی جہنم کو پناہ منگو اور اس جہنم کو ڈر کے زندگی گزارو، تانوں پتہ لگے کہ حلال کی ہے، حرام کی ہے، اور زندگی کنج گزارنی ہے۔ توجہ، جہنم دا تعارف اور جہنم کو بچنا، اللہ پاک نے جہنم کو بچن دا اور اہل و عیال نو جہنم کو بچان دا حکم دیتا ہے۔ توجہ ہے جے؟ دعا کرو اللہ پاک توفیق دوے تے میرا گلا چلتا رہے۔ تسی محسوس کر رہے ہو نا، دن رات سفر، ہر روز دے جگراتے، مت وجی پئی ہے۔ بہرحال انشاءاللہ مینوں یقین ہے، امید نہیں بلکہ یقین ہے، تسی اللہ دے نیک بندے ہو، تسی دعا کرو گے انشاءاللہ 10 منٹاں بعد سارا کچھ ٹھیک ہو جائے۔ کچھ ٹھیک ہو گیا ہے تو کچھ 10 منٹاں بعد ٹھیک ہو جانا ہے، ٹھیک ہے نا؟ کرو گے نا دعا انشاءاللہ؟ میں تواڈے واسطے دعا کرنا، اللہ جتنے تیرے بندے بندیاں آئے نے، اللہ اپنے در تو خالی نہ موڑی، اللہ انہوں نے جو بھی لوڑ ہے، جس شہر دی تھوڑ ہے، اللہ سب کچھ ہی عطا کر دے۔ اللہ جس مصیبت پریشانی دے اندر پھنسے نے، اللہ نجات عطا کر دے۔ اللہ اپنے بندیاں دیا ساریاں ضرورتاں بن منگیاں ہی پوریاں کر دے۔ توجہ، اللہ پاک نے حکم فرمایا ہے، اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا وقودها الناس والحجارۃ علیہا ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون۔ اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنو، اے کائنات مومنو، اے کلمہ پڑھنے والو، ایمان دا دعویٰ کرنے والو، قو انفسکم و اہلیکم نارا، اپنے آونو تے اپنے اہل و عیالنو، اپنے آونو تے اپنے گھر والیاں جہنم دی اگ کولوں بچاؤ۔ اللہ پاک نے فرمایا وقودها الناس والحجارہ، جدا ایندھن پتھر تے انسان نے، اللہ پاک نے فرمایا مومنو اس اگ دے کولوں، جہنم دے کولوں اپنے آپ نو بچاؤ، اپنے اہل و عیال نو بچاؤ۔ جہنم کی چیزیں سننا تے آنال اللہ پاک نے جہنم دا تعارف کروایا ہے۔ اللہ پاک نے فرمایا ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابسین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا جزاء وفاقا انہم کانوا لا یرجون حسابا وکذبوا بآیاتنا کذابا وکل شیء احصیناہ کتابا فذوقوا فلن نزیدکم الا عذابا۔
صحابہ اللہ پاک دا قرآن تیاں پارے دی پہلی سورت دا پہلا ہی رکوع اللہ پاک نے فرمایا ان جہنم کانت مرصادا اللہ پاک نے فرمایا میں جہنم نو تیار کیتا ہے سننا تیان نال جہنم نو تیار کیتا ہے کنج تیار کیتا ہے اللہ پاک نے جہنم دا گڑا بنایا ہے گڑا کھودے آئے کنواں کھودے آئے جی میں کنواں ہوندا ہے انج اللہ پاک نے گڑا کھودے آئے یا انج کہہ لو جی میں زمین دے اندر تندور ہوندا ہے انج اللہ پاک نے گڑا کھودے آئے کنویں دی طرح تندور دی طرح اللہ پاک نے جہنم نو کھودے آئے تے جہنم دا گڑا کتنا گہرا ہے جہنم دا کنواں کتنا ڈھونگا تے گہرا ہے یدی گہرائی کنی ہے سننا تیان نال صحیح مسلم شریف نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحابہ کرام بھی بیٹھے نے تے بیٹھیاں نا اچانک ایک آواز آئی دڑم کر کے ایک آواز آئی زوردار آواز آئی جی میں کوئی چیز انتہائی بلندی تو نیچے گر دیئے ایسے کسی چیز دے گرن دی آواز آئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے پوچھے اے میرے صحابہ کس چیز دی آواز ہے صحابہ کرام عرض کرتے نے محبوب جی آواز تے اسی بھی سنی ہے پر سانو نہیں پتا کیڑی چیز دی آواز ہے سانو علم نہیں آواز سنی ہے پر پتا کوئی نہیں کا دی آواز ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ سرخ ہو گیا نبی پاک نے فرمایا اے میرے صحابہ آج تو 70 سال پہلوں اللہ پاک نے جہنم دے اندر ایک پتھر سٹیا سی 70 سال ہو گئے نے جہنم دے وچ نیچے گردا ہی جا رہا ہے 70 سال تو بعد آج وہ پتھر جا کے زمین دی تہ نال وجا ہے فرمایا پتھر آج جہنم دے وچ نیچے جا کے تہ نال وجا ہے اے او دی آواز آئی ہے اتوں کوئی چیز نیچے گرے ہوئے بھی بھاری پتھر ہوئے تانوں پتہ نا کوئی سپیڈ کنی ہوندی ہے اتوں کوئی چیز نیچے پھینکو ہوئے بھی بھاری او دی رفتار کنی ہوندی ہے نبی پاک نے فرمایا رب نے 70 سال پہلو پتھر سٹیا سی مسلسل 70 سال تو جہنم دے اندر نیچے نو سفر کرتا جا رہا ہے اج جا کے زمین دی تہ نال وجا ہے اینی گہری ہے جہنم ہائے میرے اللہ کتنی گہری ہے اللہ پاک نے قیامت والے دن جدوں جہنم نو پرنا ہے کیویں پرنا ہے 1000 بندے دے وچوں ایک جنت دے اندر تے 999 ہائے میرے اللہ 1000 دے وچوں ایک جنت نو تے 999 صحابہ کرام پریشان ہو گئے گل سن کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پریشان نہ ہوو اے تعداد اللہ یجوج ماجوج دی قوم نال پوری کر دے گا انہوں دی اینی تعداد ہوئے گی اینی کثرت ہوئے گی کہ جدوں او قید چوں باہر نکل گئے پوری زمین تے نظر ہی ہون گے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا انج اللہ پاک جہنم نو پرن گے جہنم نو پر دین گے پھر اللہ پاک پوچھن گے جہنم نو حلم تلاتی وتقولو حل من مزید اللہ پاک جہنم نو پر کے پوچھن گے اور کچھ چاہی دائی کیا تم پر گئی ہیں کہ اور گنجائش ہے وے تے جہنم کی کہے گی حل من مزید اللہ اور بھی ہے نے تے لے آیا میرے کو بڑی گنجائش ہے اینی وسیع جہنم اینی گہری جہنم ہائے میرے اللہ جہنم دی تہ دے نیچے اللہ پاک نے اور 2
کنویں بنائے نے جہنم دے نیچے دو کنویں انہاں دا نام ایک دا نام اسام ہے تے ایک دا نام غی ہے اللہ پاک نے فرمایا والذین لا یدعون مع اللہ الہا آخر ولا یقتلون النفس التي حرم اللہ الا بالحق ولا یزنون ومن یفعل ذلک یلقا اساما جہنم دا ایک گڑا کی ہے اللہ پاک نے فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاة واتبعوا الشہوات فسوف یلقون غیا ہائے میرے اللہ جہنم دے او گڑے جہنم دے بھی نیچے اللہ پاک نے دو کنویں بنائے نے انہاں وچ کی کچھ ہوندا ہے اے میں اگے جا کے دسنا توجہ اجے میں جہنم دا تعارف کروا رہا ہاں اللہ پاک نے جہنم تیار کی تھی پھر جہنم دے اندر اگ بڑکائی تانوں پتہ ہے جدوں کوئی بندہ اگ بڑکاؤں لگے اگ واسطے ایندھن جمع کرتا ہے لکڑیاں جمع کرتا ہے اگ جلدی جلانی ہوئے مٹی دا تیل استعمال کرتا ہے اگ دا علاو زیادہ کرنا ہوئے پٹرول استعمال کرتا ہے اللہ پاک نے اگ جلانی جائی فرشتیاں نو آکھیا اگ جلاؤ یا اللہ ایندھن کی یہ قدر اگ جلاؤنی ہے اللہ پاک نے فرمایا وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ وَاتَّقُوا النَّارَ الَّتِي وَقُودُهَا النَّاسُ وَالْحِجَارَةُ جہنم نو بڑکانا ہے پتھراں دے نال جہنم دا ایندھن پتھر ہون گے اللہ پاک نے پتھراں دے نال جہنم نو بڑکان دا حکم دیتا ہے فرشتیاں نے اگ جلائی ہے بڑکائی ہے پتھراں دے نال اگ جلا دیتی ہے ہائے میرے اللہ کنی دیر جلائی ہے 1000 سال الف سنتن 1000 سال اگ جلدی رہی ہے جلدی رہی ہے 1000 سال دے بعد فرشتے اللہ دے کول حاضر ہوئے یا اللہ جہنم دے اندر اگ بڑکا دیتی ہے 1000 سال ہو گیا ہے اگ جلدی پئی ہے اللہ پاک نے فرمایا اگ کیہو جی ہو گئی ہے کہنے لگے حتی احمرت اگ سرخ ہو گئی ہے اللہ پاک نے فرمایا ہور جلاؤ 1000 سال ہور بڑکائی ہور جلائی جدوں 2000 سال ہو گئے پھر آئے یا اللہ جہنم دی اگ 2000 سال ہو گئے نے مسلسل بھڑک رہی ہے کہ وہ جی ہو گئی ہے عرض کر دینے حتی ابیضت او دا رنگ سفید ہو گیا ہے پہلو سرخ ہویا سی ان بڑک بڑک کے سفید ہو گیا ہے فرمایا ہور بڑکاؤ تے ہور جلاؤ 1000 سال ہور گزر گیا جنہوں 3000 سال ہو گئے کہنے لگے یا اللہ جہنم دی اگ بڑکا دیتی ہے 3000 سال ہو گئے نے کیوں جی ہو گئی ہے حتی اس ودت اللہ ہن جہنم دی اگ دا رنگ سیاہ ہو گیا ہے کالا ہو گیا ہے شولے سیاہ ہو گئے نے اللہ پاک نے فرمایا ہن تیار ہوئی ہے ہن جہنم تیار ہوئی ہے ہائے میرے اللہ اے ہن انہاں واسطے تیار ہوئی ہے جڑے میرے نافرمان نے جڑے میرے باغی نے جڑے نمک حرام نے کھاندے میرا نے گاندے کسے ہور دا نے کھاندے میرا نے سجدے کسے ہور نو کردے نے کھاندے میرا نے نظر و نیازاں کسے ہور دیاں دیندے نے کھاندے میرا نے تے میرے حکم دی پرواہ نہیں کردے جتا میرا کھاندے نے تے میری آواز حیا علی الصلاۃ دی پرواہ نہیں کردے ہائے میرے اللہ اللہ پاک نے فرمایا جڑے میرے باغی میرے نافرمان انہاں واسطے ان تیار ہو گئی ہے ان جہنم کانت مرصادا
اللہ پاک نے فرمایا جہنم گھات لگائے کھڑی ہے جویں کوئی دشمن اپنے دشمن واسطے بالکل تیار کھلوتا ہوندا ہے حملہ کرنے واسطے گھات لگا کے کھڑا ہوندا ہے اللہ پاک نے فرمایا جہنم انج کھڑی ہوئی ہے تے جہنم جدوں لیاندی جائے گی سننا تے اندر قیامت دا دن ہوئے گا ملک شام دے اندر میدان محشر قائم ہوئے گا اللہ دا تخت لگا ہوئے گا سامنے ترازو قائم ہوئے گی نام اعمال تلتے ہونے گے سجے پاسے جہنم آ جائے گی کھبے پاسے جہنم نو لے آندا جائے گا جنہوں جہنم لے آندی جائے گی نبی پاک نے فرمایا یوتا بجہنم یوتا بجہنم لہا سبعون الف زمامن ما کل زمامن سبعون الف ملکن یجرون نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو جہنم لے آندی جائے گی جہنم نو اللہ پاک نے 70,000 سنگل مارے ہونگے 70,000 سنگلہ دے اندر جہنم نو جکڑیا ہوئے گا جہنم نو قید کیتا ہوئے گا ایک ایک سنگل نو 70,000 فرشتے نے مضبوطی نل پکڑیا ہوئے گا جہنم نو قابو کیتا ہوئے گا 4 ارب 90 کروڑ فرشتہ جہنم نو پکڑ کے کھلوتا ہوئے گا پر جہنم جدوں رب دے باغیاں نو ویکھے گی رب دے منکراں نو ویکھے گی مشرکاں نو ویکھے گی بے ایماناں نو ویکھے گی ظالماں نو ویکھے گی تے چھٹ کے فرشتیاں دے کولوں انہاں دے اوتے حملہ آور ہوئے گی ہائے میرے اللہ فرشتیاں نے مضبوطی دے نال پکڑیا ہوئے گا انج جہنم نو پکڑے آئے اللہ پاک نے فرمایا اذا رأتهم من مکان بعید سمعوا لها تغیظا وزفیرا اللہ پاک نے فرمایا جہنم جدوں مجرماں نو ویکھے گی رب دیاں باغیاں نو ویکھے گی غصے دے نال حملہ کرے گی انج ہوئے گا جویں انہاں نو کھا جائے گی ہائے میرے اللہ اللہ پاک نے فرمایا ان جہنم کانت مرصادا تاغین مآبا اللہ پاک نے فرمایا اے باغیاں واسطے بنائیے کیڑے باغی اے ظالم رمضان دے مہینے دے اندر شراباں پین تو باز نہیں ہوندا اے ظالم رمضان دے مہینے دے اندر بھی رشوت لین تو باز نہیں ہوندا اے ظالم رمضان دے مہینے دے اندر بھی سودی کاروبار تو باز نہیں ہوندا اے ظالم رمضان دے مہینے دے اندر بالکل صحت مند تندرست جوان ہو کے کلمہ پڑھ کے بھی روزہ نہیں رکھدا روزہ خورے رب دے حکماں دا باغی اللہ پاک دے دین اور شریعت دا باغی اللہ پاک نے فرمایا تاغین مآبا ایسے لوگ ایسے لوگاں دا ٹھکانہ ہوئے گی ایسے لوگ ادھے وچ داخل کیتے جانے گے جدوں داخل ہون گے رب دا قرآن سن دراتے آنر اللہ پاک نے فرمایا اذا اولگو فیا سمعوا لها شہیکم وہی تفور تکاد تمیز من الغیظ کلما القیا فیہا فوج سألہم خزنتها الم یاتکم نذیر قالوا بلا قد جاءنا نذیر فقلنا ما نزل اللہ من شیئن ان انتم الا فی ضلال کبیر وقالوا لو كنا نسمع او نعقل ما كنا في اصحاب السعير ہائے میرے اللہ سنتے آمنال اللہ
اللہ پاک نے فرمایا میں باغیاں نو جہنم میں سٹاں گا. جدوں جہنم میں باغی جان گے جہنم غصے دے نال پھٹ دی ہوئے گی, چنگاڑ دی ہوئے گی, چیخاں مار دی ہوئے گی, ظالم میرے قابو آوے. پھر میں نو پوچھا ہائے میرے اللہ, اللہ پاک نے فرمایا اذا اولقوا فیا سمعوا لا شہیقم وہی تفور تکاد تمیز من الغیظ کلما القی فیا فوج سألہم خزنتها الم یاتکم نذیر. جدوں جہنمی جہنم میں داخل کیتے جان گے جہنم دے فرشتے پوچھن گے کیا دنیا تے تانوں کوئی جہنم تو ڈران والا کوئی نہیں آیا؟ تانوں جہنم تو ڈران والا کوئی نہیں آیا؟ جہنم تو آگاہ کرنے والا کوئی نہیں آیا؟ کی کہنے گے قالوا بلا قد جاءنا نذیر. ہاں ساڈے کول آندے رہے, پہلو نبی آندے رہے, پھر نبیاں تو بعد نبیاں دے وارث علماء آندے رہے, جمعے ہوندے رہے, درس ہوندے رہے, تقریراں ہوندیاں رہیاں, اذاناں ہوندیاں رہیاں, جماعتاں ہوندیاں رہیاں, سانو رب ول بلاوندے رہے, جہنم تو ڈراوندے رہے, جنت دا دس دے رہے, قبر اور حشر بیان کرتے رہے, سب کچھ ہوندا رہا لیکن اساں پرواہ نہیں کیتی. کہن گے لو کنا نسمع او ناقلو ما کنا فی اصحاب السعیر. کاش اسی انہاں دی آواز سن لیندے, کاش اسی انہاں دی آواز سن لیندے, عمل کر لیندے, سمجھ لیندے, عمل کر لیندے تے اج اسی جہنم دا بالن نہ بن دے. ہائے میرے اللہ, اللہ پاک نے فرمایا للطاغین مآبا لابسین فیہا احکاما. ایک قرآن پاک دیاں اوہی ایتاں نے جڑیاں تسی نماز دے اندر قاری صاحب کو سن دے ہو, حافظ صاحب کو سن دے ہو, قرآن دی تلاوت کر دے ہو, آپ پڑھ لیندے ہو, ختم قرآن تے اے سارا کچھ پڑھ جاندے ہو. ہائے میرے اللہ, اج تو پہلوں ایتاں پڑھ دے بھی ہو, سن دے بھی ہو, پر جب عبداللہ گناہگار تانوں انہاں ایتاں دا ترجمہ سناونا چاہندا ہے, سن لو تے آن نال اونج تسی کل بھی پڑھ دے ہو, یاسین بھی پڑھ دے ہو. کاش اینوں کتے سمجھو رب دا قرآن روٹیاں نو سناون واسطے نہیں آیا, بندیاں نو سناون واسطے آیا ہے. رب دا قرآن زندہ لوگاں دی ہدایت واسطے آیا ہے. حیٌ لا یموت کتاب ہے, ایک قرآن زندہ لوگاں دی ہدایت واسطے آیا ہے. سن لو تے اندر تائے عبداللہ گناہگار رب دی مخلوق نو رمضان دے مہینے دے اندر بلا کے کٹھے کر کے رب دا قرآن سنا رہا ہے, نال سمجھا رہا ہے, تاکہ کل قیامت نو اے نہ کہو اللہ اسی جمعہ اے دے پیچھے پڑھ دے رہے, انہیں سانو جہنم دے بارے دسیا ہی نہیں. میں اپنا فریضہ ادا کر رہا ہوں, عمل کرو تہاڈی مرضی ہے, نہ کرو تہاڈی مرضی ہے. میں اپنا حق ادا کر رہا ہوں تاکہ قیامت نو میرا گریبان نہ پکڑو. سن لو تے آن نال اسی قرآن روٹیاں نو نہیں سناوندے, اسی قرآن بندیاں نو سناونے اور سمجھاونے ہیں. سن لو تے آن نال اللہ پاک نے فرمایا للطاغین مآبا لابسین فیہا احقابا. جدوں جہنم وچ داخل کیتے جان گے کئی احقاب جہنم وچ رہن گے. احقاب کیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی, لاڈلے صحابی, کیڑے صحابی؟ شیر خدا حیدر کرار سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ. کہہ دیو, کہہ دیو. حضرت علی دا یوم شہادت بھی رمضان دے اندر ہی ہے. توجہ, حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں فرمایا اس آیت دی تشریح کر دیاں کہ لابسین فیہا احقابا. احقاب جمع حقب دی. سیدنا علی فرماندے نے ایک حقب 80,000 سال دا ہوندا ہے. ایک حقب
80,000 سال دا ہوندا ہے. لابسین فیہا احقابا, حقب نہیں احقاب. پتہ نہیں کنے 80,000 سال جہنم وچ رہن گے. اللہ پاک نے فرمایا لابسین فیہا احقابا لا یذوقون فیہا بردم ولا شرابا. اس جہنم دی سختی دے اندر کئی ہزاراں سال رہن گے. لا یذوقون فیہا بردم ولا شرابا. اوتھے نہ انہاں نوں کچھ کھان نوں ملے گا نہ کچھ پین نوں ملے گا. ہائے میرے اللہ, نہ کھان نو ملے گا نہ پین نو ملے گا. یا اللہ, کھان پین تو بغیر تے بندہ زندہ رہ نہیں سکتا. کنی کو دیر گزارا کر لے گا. اور روزہ رکھیا ہے نا, صبح سحری کری دیئے تے شام نو افطاری تک جا کے طلب بڑھ جاندی ہے, بھوک اور پیاس دی شدت ہو جاندی ہے. بس اتنا کی بندہ صبر کر سکتا ہے. یا اللہ, ہزاراں سال رہن گے, کھانا بھی کچھ نہیں پینا بھی کچھ نہیں, تے کیویں رہن گے. ہائے میرے اللہ, انج تے رہیا نہیں جاندا. اللہ پاک نے فرمایا عبداللہ اگلی ایت پڑھ دے. لا یذوقون فیہا بردم ولا شرابا الا حمیما وغساقا. اللہ پاک نے فرمایا ہاں انہاں نوں پین نوں ملے گا. کی ملے گا؟ حمیم ملے گا, غساق ملے گا. الا حمیما وغساقا, حمیم ملے گا, غساق ملے گا. حمیم کی ہے, غساق کی ہے. ہائے میرے اللہ, ہائے میرے اللہ. جہنم دا تفصیلی تذکرہ, جہنم دیاں وادیاں دا تذکرہ یہ تے نہیں ہونا. ہن جمعے دا ٹائم تھوڑا ہے, اختصار نال جڑی میں بات کر رہا سمجھتے جاؤ. الا حمیما وغساقا. اللہ پاک نے فرمایا انہاں نوں کھان نوں پین نوں حمیم ملے گا, غساق ملے گا. حمیم کی ہے؟ حمیم گرم چیز نوں کہندے نے. عربی دے اندر گرم چیز نوں حمیم کی کہندے نے؟ حمام. حمام سنیا؟ حمام اے جو نکلیا حمیم, گرم چیز نوں کہندے نے حمیم. اللہ پاک نے فرمایا جدوں بھوک دے نال پیاس دے نال چیخن گے, چلان گے, چیخاں نکلن گیاں, جدوں چنگاڑاں نکلن گیاں, ترلے لین گے, آکھن گے افیزو علینا من الماء, ساڈے اُتے کوئی پانی دا گھٹ سٹ دیو, کوئی پانی دا ایک گھوٹی پیا دیو. جدوں ترلے لین گے پھر کی ہوئے گا؟ رب فرشتیاں نوں حکم دینے گے حمیم پیا دیو. فرشتے حمیم دے پیالے بھر کے لے کے آن گے. حمیم کی ہے؟ جہنمیاں دی پیپ ہے. حمیم کی ہے؟ جہنمیاں دے جسم چو نکلن والا گندا خون ہے. حمیم کی ہے؟ جہنم دے جسم چو, جہنمیاں دے جسم چو نکلن والا پسینہ ہے. حمیم کی ہے؟ جہنمیاں دے زخماں چو نکلن والا کچلو ہے. ہائے میرے اللہ, جنت دے درجے اوپر نو, پہلا درجہ, دوجا درجہ, تیجا درجہ, چوتھا درجہ, تے جہنم دے درجے نیچے نو, پہلا درجہ, دوجا درجہ, تیسرا درجہ, چوتھا درجہ. جہنم دے درجے نیچے نو, جڑا جہنم دا پہلا درجہ ہے او دے اندر عذاب سب تو کم, سب تو ہلکا, سب تو تھوڑا عذاب ہوندا ہے. جہنم دے پہلے درجے دا عذاب سب تو ہلکا ہے. کہ وہ جہا عذاب جڑا بندہ جہنم دے پہلے درجے وچ ہوئے گا انہوں اللہ پاک سب تو ہلکا عذاب دیں گے. سب تو ہلکا عذاب کی ہے؟ انہوں اللہ پاک جہنم دی آگ دی جتی پہنا دیں گے, جدی وجہ تو او دا دماغ انج ابلدا ہوئے گا جویں ہانڈی وچ پانی ابلدا ہے. یہ سب تو ہلکا عذاب ہے.
اس تو بعد دوسرا درجہ تیسرا درجہ انج عذاب دے اندر سختی ہے جہنم دے درجہ بدرجہ جہنمیاں دا نکل نکل کے خون تے پیپ نیچے جا کے جمع ہوندا ہے جہنمیاں دے جسم جو نکلن والا گند تھلے جا کے جمع ہوندا ہے اوتھوں فرشتے پیالے پرن گے ابلدا ہوئے گا کھولدا ہوئے گا حمیم اینوں لے آ کے جہنمیاں دے منہاں دے کول کرن گے جدوں جہنمی ویکھن گے آکھن گے ہائے آ کوئی پین والی شے وے آ کوئی کھان والی شے وے اللہ پاک کہن گے ہاں اے وی کھان تے پین والی شے وے تسی شراباں پیندے رہے اے دے تو بدتر سود کھاندے رہے اے دے تو بدتر رشوتاں کھاندے رہے ہو پیندے رہے ہو اے تے کوئی شے وی نہیں جڑا شراباں پی سکدا ہے رشوت کھا سکدا ہے سود کھا سکدا ہے او دے واسطے کیڑا مشکل ہے پیو اللہ پاک نے فرشتیاں دی ڈیوٹی لائی ہے علیہ ملائکۃ غلاظ شداد لا یعصون اللہ ما امرہم ویفعلون ما یؤمرون اللہ پاک نے فرمایا اوتھے سخت فرشتے مقرر نے ہتھوڑے پھڑے ہون گے گرزاں پھڑیاں ہون گیاں اللہ دے احکامات تے عمل کرن گے جو رب دی کدی نہ فرمانی نہیں کر دے پیاؤ انہاں نو حمیم دا پیالہ ہونٹاں دے کول آ گیا نبی پاک نے فرمایا اینا گرم ہوئے گا اج ہونٹاں دے کول آیا ہے او دی تپش دے نال اینا دے ہونٹ انج ہو جان گے جویں اونٹ دے ہونٹ ہوندے نے او دی بھاپ دے نال ہی سج جان گے پھل جان گے انج ہونٹ ہون گے جویں اونٹ دا منہ ہوندا ہے فرشتے پیالہ کول کرنے گے جدو ہونٹاں دے نال لاؤن گے نبی پاک نے فرمایا دی تپش دے نال اینا دے جسم دی ساری جلد تے چمڑا پیالے دے وچ ڈگ پے گا پگل جائے گا سارا کچھ پگل کے پیالے وچ ڈگ پے گا ہائے میرے اللہ پاک نے فرمایا کلما نازجت جلودہم بدلناہم جلودن غیر لِيَذُوقُ الْعَذَابَ إِنَّ اللَّهَ كَانَ عَزِيزًا حَكِيمًا اللہ پاک نے فرمایا ایک جلد سڑ جائے گی اللہ ہور عطا کر دے گا وہ سڑ جائے گی اللہ ہور عطا کر دے گا نمی جلد دے دے گا تاکہ تکلیف اونجی قائم رہے انہاں نو تکلیف دی شدت اونجی قائم رہے تانوں پتہ نا بندے نو جسم دے کسے حصے دے اوتے زخم ہو جائے تے زخم دی تکلیف ہوندی ہے ایستا ایستا زخم بھردا ہے زخم نو آرام آوندا ہے بندہ دوبارہ زخم والے حصے تے پھر چوٹ کر دے تے بندہ کی آندا یار اے تے اگے ہی دکھدا سی اے حصہ دے اگے ہی دکھدا سی او جڑی جگہ دے تکلیف ہوے دوبارہ تکلیف زیادہ ہوندی ہے اللہ پاک نے فرمایا ایک بار چمڑا پگھلے گا میں پھر ٹھیک کر دیاں گا تو پھر جلے گا تکلیف زیادہ ہوئے گی ہائے میرے اللہ فرشتے پیان گے حمیم پیان گے اللہ پاک نے فرمایا یاغلی فل بطون کل محلے یاغلی فل بطون کا غلی الحمیم اللہ پاک نے فرمایا حمیم انہاں دے منہاں دے اندر داخل کیتی جائے گی ایک کوٹ جدوں اندر جائے گا اندر دیاں انتڑیاں ابلن لگ پڑ گیاں ہائے میرے اللہ یا تجرعہ یکادو یسیغو اللہ پاک نے فرمایا ایک ایک کوٹ کر کے پینے گے جے میں کوئی گرم چیز ہوئے گرم چائے ہوئے بندہ ایک ایک کوٹ کر کے پیندہ ہے اللہ پاک نے فرمایا یا تجرعہ انی گرم ہوئے گی حمیم ایک ایک کوٹ کر کے لین گے جویں جویں کوٹ اندر جائے گا اندر گل
جائے گا سڑ جائے گا اندر دیاں انتڑیاں ابلن گیاں جدو حمیم اندر داخل کر لین گے اندر جوش مارے گا اینا دیاں انتڑیاں اینا دا میدا اینا دا سب کچھ اندر دا سامان پگل کے پیشاب دے رستے باہر آ جائے گا ہائے میرے اللہ او اندر دا گند باہر آ رہے آئی او شراب باہر آ رہی ہو سود باہر آ رہے آئی رشوتاں باہر آ رہی آئی ظلم دی کمائی باہر آ رہی ہو اے روزہ خوردہ سب کچھ باہر آ گئی آئی ہائے میرے اللہ تسی پوچھو گے ہاں جی جدو اندر پیٹا سارا باہر آ جائے گا تے بندہ مر نہ جائے گا بندہ زندہ کے میں رہے گا ہاں گل تے انجی ہے سب کو جدو باہر آ جائے بندہ مر جاندہ ہے پر اتھے کی ہونا ہے اللہ پاک نے فرمایا اللذی یسلن نار الکبرى ثم لا يموت ثم لا يموت ثم لا يموت ثم لا يموت فيها ولا يحيا اللہ پاک نے فرمایا جدو جنتی جنت وچ جان گے جہنمی جہنم وچ جان گے اللہ پاک موت نو دمبے دی شکل دے اندر مینڈے دی شکل دے اندر جنت تے جہنم دے وچکار کھڑیاں کر کے جنتیاں تے جہنمیاں نو مخاطب کر کے موت نو ذبح کر دین گے کہ جنتیوں ویکھ لو جہنمیوں ویکھ لو آؤ موت جڑی دنیا تے تانوں اوندی سی تہاڈی زندگی دا خاتمہ ہو جاندہ سی ہن میں موت نو ذبح کر دیتا ہے موت ختم ہو گئی ہے ہن موت نہیں آنی جنتی ہمیشہ جنت دے اندر جہنمی ہمیشہ جہنم دے اندر جنتی ہمیشہ موجہ مارن گے تے جہنمی ہمیشہ سزاواں دے اندر تے عذاباں دے اندر رہن گے ہائے میرے اللہ جدو انتڑیاں پگل کے سارا کچھ پیشاب رستے باہر نکل جائے گا چیخاں مارن گے اللہ پاک نے فرمایا اذا اولکو منغا مکانن مکانن زیکم مکرنین دعو ہنالکا صبورا لا تدعو اليوم صبورا واحدن ودعو صبورا کثیرا اللہ پاک نے فرمایا جدوں اوتھے تکلیفاں دے اندر عذاباں دے اندر ہون گے تے موت پکارن گے آکھن گے ہائے موت آ جائے ہائے موت آ جائے ساڈی جان چھٹ جائے لا تدعو اليوم صبورا واحدا ودعو صبورا کثیرا موت نہیں آنی لا یموت فیہا جہنم دے اندر کوئی موت نہیں جنت دے اندر بھی کوئی موت نہیں ہائے میرے اللہ وہ تے چیخاں مار دے ہون گے تڑپ دے ہون گے اللہ پاک نے فرمایا اللہ حمیم و غساقا وہ تھے اللہ پاک حمیم بھی پیان گے تے غساق بھی پیان گے ہائے میرے اللہ غساق کی ہے جنی حمیم گرم ہے انہی غساق ٹھنڈی ہے ہائے میرے اللہ وہ جڑے نیچے دو کنویں نے جہنم دے نیچے اے جہنمیاں دے جسم چوں نکلن والا ریشہ پیپ کچلو ایک گندہ لو سارا انہاں کنویاں دے اندر جمع ہوئے گا اوتھوں اللہ پاک نو غساق بنا کے پھر انہاں جہنمیاں نو پہ آئے گا ہائے میرے اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو ان دلوا من غساق یراغ علی الدنیا لن تنا اہل الدنیا نبی پاک نے فرمایا اگر غساق دا ایک ڈول پر کے زمین دے اتے بہا دیتا جائے پوری زمین تو اینی گندی بدبو آوے کہ زمین والے آندہ زندہ رہنا مشکل ہو جائے کوئی بندہ مر جائے اکثر نہران دے اندر لاشاں رڑدیاں ہوندیاں نے کوئی 4-5 دن پرانی لاش ہوئے پھول جائے انہوں نہر چو کڈیا جائے باہر تے کلا 2 کلے لاگے کھلوتا نہیں جانتا انجی ہے نا بندے کہندے یار فڑا فرے نو دفن کرنے والی گل کرو ایڈی گندی بدبو اے یاد رکھو جدو ایڈی گندی بدبو والا پانی پینا پہ گیا
نبی پاک نے فرمایا اگر اس غساق دا ایک چھٹا زمین تے مار دیتا جائے پوری زمین تو سبزہ خشک ہو کے سڑ کے سیاہ ہو جائے تے جہنمیاں نو پینا پینا ہے. اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا. اے ایمان والےو اپنے آپ نو جہنم تو بچاؤ اپنے اہل و عیال نو اپنے اہل و عیال نو انہاں نو جہنم تو بچاؤ. اج ویلا جے رمضان دا مہینہ ہے آخری ہفتہ ہے پتہ نہیں دوبارہ زندگی چ لبنا ہے کہ نہیں. ساڈے نال رمضان گزارن والے اج دس دے جے گھر وہی ہے دسترخوان وہی ہے برتن وہی نے پر وچ ایک وہ جی نہیں جہدے نال دسترخوان دیاں رونقاں ہوندیاں سن. کدھر گئے جننے ہون بیٹھے ہو ماشاءاللہ تحدے نگاہ باہر سڑک تک جننے ہون بیٹھے ہو تہاڈے جو کوئی ایک بندہ ہاتھ کھڑا کر کے کہے کہ حافظ جی اگلا رمضان آئے گا تو میں موجود ہوں گا. کرے کوئی بندہ ہاتھ کھڑا کوئی ایک بندہ ہاتھ کھڑا کر کے گارنٹی دے کہ حافظ جی اگلا رمضان آئے گا تو میں موجود ہوں گا. کیوں بھائی نہیں کوئی گارنٹی نہیں. پھر دا مطلب ہے ساڈی زندگی دا آخری رمضان ہے. یا تے گارنٹی دیو بھی اگلا ہونا سانو جے گارنٹی نہیں پھر سمجھو زندگی دا آخری رمضان ہے. کوئی بھی گیم ہوئے کوئی بھی مقابلہ ہوئے کوئی بھی امتحان ہوئے جو دس دیتا جائے کہ تیرے کو آخری چانس اس تو بعد موقع نہیں ہو ملنا پھر او دی کفیت ویکھو تسی کیسے کلمہ پڑھنے والے ہو. یقین ہے کہ اگلے رمضان دا پتہ کوئی نہیں آنا ہے کہ نہیں. اس واسطے آخری چانس تے آخری موقع آخری ایام تے آخری ہفتہ کو انفسکم و اہلیکم نارا. پھر راتاں نو اٹھ کے رو رو کے اللہ دے کولوں گناہاں دی معافی منگو جہنم تو پناہ منگو اپنے واسطے بھی دعاواں کرو تے جڑے تواڈے دنیا تو چلے گئے نے او تواڈیاں دعاواں دے محتاج نے. جڑے دنیا تو چلے گئے نے تواڈی خاطر دنیا تے کی کچھ کر دے رہے اج انہاں نو تواڈیاں دعاواں دی لوڑ جے. اج او تواڈے محتاج جے. میرا بہ کے دکانہ تے اے کہہ دینا ویکھیا ابا کنا کچھ چھڑ گیا ہے میرے واسطے آ ساڈے وڈیاں نے بتھیرا کچھ بنایا ہے ساڈا ابا اللہ بخشے بڑا چنگا ہوندا سی. انج کہہ دینا گل نہیں بننی. ادھی رات نو اٹھیا کرو وضو کریا کرو 2 رکعتاں پڑھیا کرو رب کے ہاتھ چک لیا کرو کلے بہ کے رب ارحمہما کما ربیانی صغیرا. اپنے واسطے بھی دعاواں کر لو جڑے دنیا تو چلے گئے جنہاں نال تانوں پیار ہے اج تہاڈیاں دعاواں ڈھیکن دے نے قبراں وچ پئے انہاں واسطے دعاواں کرو. ہائے میرے اللہ ہن ایتھے رولو کم آ جائے گا. نبی پاک نے فرمایا جہنمی جہنم وچ جا کے عذاباں نو ویکھ کے پھر رون گے. نبی پاک نے فرمایا اینا رون گے کہ رو رو کے اکھاں دے آنسو خشک ہو جان گے پھر آنسواں دی جگہ تے خون نکلن لگ پے گا. اینا خون نکلے گا اکھاں چوں آنسواں دی جگہ تے آنسو خشک ہو گئے تے خون نکلن لگ پے آئے. اینا خون نکلے گا اگر کوئی بندہ اس خون دے اندر کشتی چلاونا چاہے تے کشتی چلا سکتا ہے پر اینا رون دا کوئی فائدہ ہونا ہون فائدہ جے ادھی رات اٹھو مصلا ڈالو وضو کر لو 2 رکعتاں پڑھ لو. نبی پاک نے فرمایا اللہ دے ڈر تو رون والا بندہ رب تو ڈر کے اکھ جو ایک آنسو کڈدا ہے اکھ دے وچوں آنسو دا ایک قطرہ زمین تے ڈگدا ہے اللہ اس قطرے دے نال اے دی جہنم نو بجھا دیندا ہے.
ہائے میرے اللہ ہن موقع جے آؤ ہن آکھو معافیاں دے کلام اج پھر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹھیر اللہ سونیا معافیاں دے کلام اج چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں چنگا ہاں یا مندا ہاں اخیر تیرا بندہ ہاں آندے آندے ہو گئی میں تو دیر اللہ سونیا آندے آندے ہو گئی میں تو دیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹھیر اللہ سونیا معافیاں دے کلام اج گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں گن گن کے اللہ جی خطاواں دساں کیڑیاں مچ گیا میں تھوتے ہنیر اللہ سونیا معافیاں دے کلام اج پھر اللہ سونیا گل اے پسند تینوں ٹھیر اللہ سونیا معافیاں دے کلام اج تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی تیریاں عطاواں اگے میریاں خطاواں کی ٹنا دے مقابلے کی سیر اللہ سونیا ٹنا دے مقابلے کی سیر اللہ سونیا معافیاں دے کلام اج ہون معافی منگو ہون ٹائم ہے ہون روو ہون رونا کم آئے گا مدینے دے اندر ایک مکان نو اگ لگ گئی صحابہ کرام پانی دے ڈول پرے برتن پرے دوڑن لگ پے سیدنا علی پاک رضی اللہ تعالی عنہ نماز پڑھ رہے سن نماز دی حالت دے اندر رہے جو سلام پھیریا پوچھیا کی ہویا جے کیوں دوڑ رہے ہو کہنے لگے مدینے اندر فلاں مکان نو اگ لگ گئی ہے انہوں بجھا رہے ہیں سیدنا علی نے فرمایا تانوں دنیا دی اگ دی فکر ہے علی نو جہنم دی اگ دی فکر ہے علی جہنم دی اگ بجھا رہے آئے سن لو دھیان نال کون کنوں جہنم دی اگ دی فکر ہے جو نبی پاک دا ویر ہے نبی پاک دا دماد ہے نبی پاک دا صحابی ہے اللہ دا محبوب ہے اللہ دے رسول دا محبوب ہے فاتح خیبر ہے شیر خدا ہے کون کنوں جہنم دی فکر ہے جرا رب دا ولی ہے کیسا ولی ہے جو حضرت علی ہے سن لو دھیان نال جو محمد اور منافق دے ایمان دا نبی پاک نے معیار مقرر کیتا ہے سیدنا علی کہہ رہے ہیں اور سن لو علی پاک نو مننے والو سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا ہے کہ علی نو جہنم دی اگ بجھاؤن دی فکر ہے جو سیدنا علی نو جہنم دی اگ بجھاؤن دی فکر ہے تیری میری کی حیثیت ہے کہ اسی اس او دی پرواہ نہ کریے ہن میں ایک حدیث عورتاں واسطے سناؤں لگا یہ تے مرداں واسطے سی عورتاں واسطے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی لاڈلی پیاری شہزادی بیٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا نو فرمایا سن لو دھیان نال فرمایا اے میری بیٹی فاطمہ سلینی ماں شیتے میری بیٹی فاطمہ دنیا دا جو مال چاہنی ہے جیڑی شے چاہنی ہے اپنے ابو کو منگ لے تیرا ابو تینوں لے کے دین واسطے تیار ہے جو منگنا ہی منگ تیرا ابو تینوں لے کے دے گا لیکن بیٹی فاطمہ اے مالی یا فاطمہ فإنی لا اغنی عنکے من اللہ شیئا بیٹی فاطمہ قیامت والے دن ابو نے کم کوئی نہیں ہونا اعمال نے کم ہونا ہی بیٹی فاطمہ نماز پڑھیا کر روزہ رکھیا کر
دین تے عمل کریا کر نیکیاں کریا کر قیامت نو نیکیاں دا خرچہ نال لے کے جائیں اللہ دے سامنے تیرا ابو بھی تینوں اللہ دے عذاب کولوں نہیں بچا سکے گا سن لو تے اندر میریو بہنوں ماؤں اسلامی روحانی خواتین تسی بھی سن لو جو سیدہ فاطمہ نو نبی پاک نے فرمایا ہے کہ عمل کری تیرے کام آن گے تہاڈی کی وصیت ہے ساڈی کی وصیت ہے یا ایھا الذین آمنو قوا انفسکم واہلیکم نارا جہنم دا تذکرہ اختصار نال میں تہاڈے سامنے کر دیتا ہے یہ کولوں خود بھی بچو اپنے گھر والیاں نو بچان دی کوشش کرو آپ تہجداں پڑھو نمازاں پڑھو تے تہاڈا بیٹا بیٹی بہو گھر ستے ہون یہ تانوں جنت جان دین گے آپ بھی پڑھو انہاں نو بھی پڑھاؤ قوا انفسکم واہلیکم نارا اللہ ایسے رمضان دے اندر سانو معاف کر دے اللہ جہنم تو آزاد کر دے اللہ جہنم تو آزاد کر دے اللہ جہنم تو آزاد کر دے اللہ سانو جنت دے حقدار بنا دے اللہ جنت دے حقدار بنا دے اللہ جنت دے حقدار بنا دے نبی پاک نے فرمایا 3 بار جہنم تو پناہ منگو جہنم کہندی اللہ نو میرے تو بچا لے 3 بار جنت منگو جنت کہندی اللہ نو میرے چ داخل کر دے دعاواں کر دے رہو اللہم اجرنا من النار اللہم انا نسألک الجنت الفردوس وآخر دعوانا الحمدللہ رب العالمین